حضرت حارثہ بن نعمان اے صحابی ہیں، جنت جو حضور نے انہاں دا قرآن پڑھن دی آواز سنی، جبریل کو پوچھا، فرمایا جبریل اے کون ہے جڑا میرا غلام قرآن پڑھ رہا؟ جبریل نے عرض کی تھی حضور حارثہ بن نعمان ہے۔ حضور نے فرمایا جڑا ماں نال نیکی کرے نا او دا صلہ اے ہی ہے۔ جڑے ماں دے گستاخ بیٹھے ہو اج ہی جا کے معافی منگو ماما کو، ماں جتی مارے گھروں کٹ دے گاڑاں کڈے کرو واہ جی ماں جی پانچ چار اور مارو جناب، بالکل ماں حضور نے فرمایا ماں نال نیکی دا صلہ اے ہی ہے کہ جنت وچ حارثہ بن نعمان قرآن پڑھ رہا۔ ماواں دے گستاخ باز آ جاؤ، جدو آنی نا لبیک دی حکومت ماں پیو دا گستاخ کوئی نہیں رہنا۔ کیوں جی؟ اور صحابی نے کی پوچھا، انہوں نے کہا حضور ہے میرا پیو مال منگدا، تو حضور نے فرمایا تو بھی تے تیرا مال تیرے پیو دا، تیرا کچھ بھی کوئی نہیں۔ ہاں جی بالکل اپنے ماں پیو دی قدر، میں ویسے گل ضمنن کی تھی، ہن ایتھے بھی اولڈ ہاؤس بنن لگ پین، ماں باپ بھارے ہو جاندے بڈھے ہو جاندے، ایتھے بھی او مکان بنن لگ پین جتھے ماما پیو نو لوگ جمع کرا دیں گے، کیونکہ ہماری زندگی کے اندر خلل آتا ہے جی پیو راتی دوائی مانگ بیٹھے، او پترا دوائی دے میری شوگر لو ہو گئی، ہن پتر ستیا بیچارہ دی نیند وچ خلل آ جاندا، اے اوہی پیو ہے جنہیں نہ رات ویکھی نہ دن ویکھی، تینوں موڈے تے چاہ کے لگا پھر آج پیو بڈھا ہو گیا تیرے کو ٹائم ہی کوئی نہیں۔ باز آ جاؤ، ماں پیو دی خدمت کرو، پیسے ہی پیسے عزتاں ہی عزتاں، آبروہ ہی آبروہاں۔ ماں پیو دی آواں تو بعد کیڑا مولوی پیر دعا کرے گا جے تواڈے حالات صحیح ہو جان گے؟ ہاں جے چاہندے ہو حالات صحیح ہون تے ماں پیو دے پیر جا کے دھو کے پیو، انہاں دی خدمت کرو، دوسرے دن ویکھنا تواڈے حالات ٹھیک نہ ہوئے مینوں نپ لینا آ کے بس۔ انہاں دی آواں لے کے کیڑے تسی تعویذاں نال ٹھیک ہونا ہے؟ ماں پیو دی خدمت کرو۔ اللہ نے اپنی عبادت تو بعد کیوں جی وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، فرمایا اللہ نے یہ فیصلہ فرما دیا تمہارے رب نے کہ اس کے علاوہ کسی کی عبادت نہیں، اور ساتھ ہی اپنی عبادت کے بعد فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، خالق اور مالک ہو کے اپنی عبادت تو بعد ماں باپ دے نال حسن سلوک دا انہیں ذکر فرمایا۔ اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما، فرمایا تیرے ہوندے انہاں وچ ایک بڈھا ہو جائے یا دوویں بڈھے ہو جان، تے بڑھاپا ایک خود بہت بڑی بیماری ہے جدا حضور نے فرمایا علاج کوئی نہیں۔ ہاں بڑھاپا وڈی بیماری ہے، اوہی باپ جڑا اپنے پتر نوں اچھی گل نہیں کردا، جدو بڑھاپا بڈھا ہو جاندا او دے واسطے چ نہیں ہوندا، جڑا اپنے پتراں واسطے سارا کچھ کردا آج کیوں غصے ہوندا، او دے واسطے چ نہیں رہا۔ وَمَن نُعَمِّرْهُ نُنَكِّسُ فِي الْخَلْقِ، اللہ فرماتا ہے جب ہم عمر دیتے ہیں تو پھر اس کی ہر چیز کو کمی کرنا شروع کر دیتے ہیں، او دا قد بھی گھٹنا شروع ہو جاندا، او دا ذہن بھی کم ہونا شروع ہو جاندا، او دے گردے دے وچ مسئلے پیدا، گھٹنے وچ بھی مسئلے پیدا ہو جان۔ کیوں جی قرآن نے کیا نہیں، بڑھاپا ایک اتنی بڑی چیز ہے، فرمایا دوویں بڈھے ہو جان یا ایک بڈھا ہو جائے تو پھر کی انہاں نوں ڈانٹنا ہے؟ جو ایک واری روٹی نہیں کھاندے تو 10 واری دے انہاں نوں، جی ابا جی کھاندے جے نہیں کھاندے تو کمینیا، تو جو بچہ سی تو 1000 واری نہ کردا سی، تیری ماں تے تینوں کھوا کے راندی سی، اج ماں نہیں کھاندی تے دوسری واری کہندا رکھ دیو، انہاں دی طبیعت ہی کوئی نہیں، ایویں غصے ہوندے جا رہے ہیں۔ ہن کی پکائیے اور انہاں واسطے، زہر پکائیے اور انہاں واسطے، تینوں ماں زہر پواندی سی، اج تو ماں تے پیو دے بارے کہنا جی زہر پکائیے، گھر وچ یہی پکیا انہاں نوں دے، نہیں تو اور پکا، لکھ واری انہاں دیاں منتاں کر، ابا جی کھا لو۔ باز آ جاؤ، ہاں جی ماں پیو دیاں نافرمانیاں تو باز آ جاؤ۔ اللہ نے کی فرمایا فلا تقل لہما اف، فرمایا جدو بڈھے ہو جان انہاں نوں گال کڈنی ہے، ڈانٹنا در کنارے، چوں بھی نہیں کرنی انہاں دے سامنے۔ کیوں جی یا اللہ جی زبانی کچھ نہ کہیے تے اکھاں کٹ سکدے ہاں؟ فرمایا نہیں ولا تنہرہما، اکھاں کڈ کے بھی ماں پیو دی طرف ویکھنے دی اجازت کوئی نہیں۔ یا اللہ پھر ہن کی کریے؟ اے تے ہر ویلے ڈانٹ دین گالاں کڈ دین، تے فرمایا وَقُل لَهُمَا قَوْلًا كَرِيمًا، جدوں بھی انہاں نال گل کر تے سونی گل کر انہاں نال۔ کیوں جی تے ماں پیو دی عزت انج کرنی جویں جناب ملازم اپنے افسر دی عزت کرنا یا نوکر اپنے جناب مالک دی عزت کردا، فرمایا نہیں وَخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ، اودی تے مجبوری انہیں تنخواہ لینی، فرمایا ماں پیو دے سامنے اپنی رحمت، اپنی نرمی، اپنی محبت دے بازو بچھا دے۔ اگے وقر رب ارحمہما کما ربیانی صغیرا، یا اللہ یہ وہی شیر سننا جنہیں میں نے پاڑیا، آج یہ بڈھے ہو گئے، یا اللہ جی میں بچپن انہیں میرے تے رحم کیتی نا، آج اے قابل رحمن، یا اللہ انہیں دوواں تے رحم فرما دے۔
اے ماں پیو دی میں ویسے ضمنن گل آئی میں گل تو کچھ اور کرن لگا سی حضرت حارثہ بن نعمان دی میں یار اس حالت جی میری داڑھی چٹی سی میں استاد العلماء سی میری والدہ میں نو کہندے میں او تانوں مولوی کنے بڑھایا تے میں کدی بھی نہیں کہا میں جی میں عالم فاضل اور بادشاہ تسی کون ہوندے ہو تانوں تے میں تینوں کہ مولوی کنے بنایا میں کہا جی کیوں کہتے تے نماز تو لیٹ پڑھی یہ تو ویڑے دیا نماز ہوندیاں یہ تو ٹکرا مارنا اور میں آخیا جی پڑھیا میں آواں کہ تسی ہو کہتے میں پڑھی تو نہیں لیکن یہ مینوں پتہ ہے نماز ویڑے دی ہوندی تے میں لاجواب ہو گیا انہاں دی اس گل تے میں کوئی گل کیتی تو انہوں جتی پئی سی میں تے سر تے ماراں گی میں کہا لو جی پھر ماما مار دیاں تے نہیں صرف اتنا ویکھ دیاں کہ اج تھوڑا جہا بڑھ گیا تے کدھر ساڈی قدر گوا تے نہیں بیٹھا ماما نہیں مار دیاں نہ پیو نو تواڈے کسی چیز دی لوڑ ہے نہ ماں نو کسی چیز دی لوڑ ہے ہاں او نہ تساں انہاں نو کی دینا چلیو انہاں دا تو ہاں جی وبالوالدین احسانا حملت امہ وہنن علی وہن حملت امہ قرآن ہاں جی اللہ نے فرمایا تو جاندا ہی نہیں ماں دی قدر ماں دی کتنی بڑی قدر ہے بہرحال اپنے آپ نو باز کرو بالکل لبیک دی حکومت آن والی جڑے ماں باپ دے گستاخن سیدھے ہو جان انہاں واسطے اسی علیحدہ سیل بنانا ہے جڑے ماں باپ دے گستاخ ہونے یہ سیدھے تیر ہو جانے ماں تیرے ہوندے رو پوے یار پھر تیری زندگی دا کوئی مقصد جی پیو تیرے ہوندے سسک جاوے دوائی دین والا کوئی نہ ہو پھر تس تیری زندگی دا کوئی مقصد کیوں جی بالکل باز آ جاؤ جڑے جڑے گستاخ ہو جا کے توبہ کرو تے مینوں بھی نال ثواب ملے گا تہاڈی ماں جدوں تسی جا کے پیر نپ لینے تے او کہڑے مولوی تقریر کیتی کہندا او گالا کڈن والا مولوی ساڑی کو نیک نامی بھی تے کراؤ نا یار اور سارے اتوں لے کے تھلے تک میڈیا والے سارے کو گالیاں دیتا ہے تسی کم از کم ساڑی کو نیک نامی تے کراؤ نا یار گالیاں نہیں دیندا اور جس موضوع تے گل کرے ہو تو جناب موضوع دا جناب کمال کر دیندا ہو تے جناب کیوں جی میں ہن ماں پیو تے گفتگو کیتی کدے کیتی اسی کسے ہاں جی ہاں گل کوئی سمجھ آئی کوئی نہیں ہاں اپنے آپ نو بدلو بالکل اپنے آپ نو دین دی تابع کر دیو یہ تے ماں باپ دیاں فضیلتاں یار تے حضور دی شان تے وراء الورا